الہ العالمین فرمائی چی پڑ مخی سملولو پڑ مخی او بیائی چاڑ رواغستا دا حضرت اسماعیل علیہ السلام مرے باندی کی خواب اللہ جل جلالہ دا عرش نہ ورتا امر کئی چی اے چڑے خبردار چڑے تا دے الہ العالمین دا طرف نہ حکم نو اللہ جل جلالہ داورت نو ویلی چت دے اسماعیل علیہ السلام مرے پریکاب نو چڑ مخلوق دا کہنا حضرت ابراہیم علیہ السلام جلیل القدر نبی دا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم جد امجد جد جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم پیدائش ہم داغ پا دعا شہر ربنا وبعث فیہم رسولا ابراہیم علیہ السلام لاس کی چاڑنی ولیدہ ابراہیم علیہ السلام ہم دا غواڑی چی اسماعیل مرے دی پریشی اسماعیل علیہ السلام ہم دا غواڑی چی زما مرے دی پریشی اور ابراہیم علیہ السلام لا سنو ہم دا کوشش کی چی دا حضرت اسماعیل علیہ السلام مرے پریشی زکا چی دا رب العالمین حکم دے بار باری ور باندی تیرئی لیکن دا حضرت اسماعیل علیہ السلام وقت قدرب ذرا برابرہم زخمی نشو زکا چی چڑے تا الہ العالمین حکم نو کرے او دا قانون دے چی تمام مخلوق کی تاثیر نشتا تاثیر چولو والا سوک دے سرسو پوری چی دا رب العالمین طرف نہ حکم نشتا نو چڑ حلال والنشی کرے زکا منگوائیو چی اللہ ند کی دو مخلوق ند نکی دو یقین چاڑ مخلوق دے ابراہیم علیہ السلام پیغمبر دے خوچ در رب العالمین ند خوخنو ابراہیمی ہمو نشی علالا والے نوچے ابراہیم علیہ السلام یو کار نشی کولے نو بیائی چی اللہ نغواری اولیاء بے سنگو کی بیا بے سنگا نور مخلوقات پیران وغیرہ بے سنگو کی حضرت یونس علیہ السلام ابو طبیعت تو فطرت دادے چی ابو لسوک اور پریزی نو ڈوبی گی و غرقی گی پکے کپاتی کی گی پکے خوب سمندر مخلوق دے تو شہرے مخلوق دے حضرت یونس علیہ السلام کشتے نا ابو تا گزار کرے شو اللہ جل جلالہ سمندر تا حکم نہ کرے چتی غرقاب آغا دا سمندر پخیٹ کی بیا مہی خلی توا چولو مہی تیر کا میں دیتے ہو رسولو میں داشے حضم کئیو کنا دا میں دی ڈیوٹی دادا چیو شید گنٹی دنی نباد حضم کول شروع کی دا سمندر ڈیوٹی دادا چکل یو شے زم دی سارے نف متنفس شے ورشی ناغ کی دن دغر کے دو نباد ہلاک لیکن کلاچ حضرت یونس علیہ السلام دا سمندر خیٹ للاڑو چتر سو پوری دا رب العالمین خوخنواب اللہ جل جلالہ حکم سمندر تو نو شوے نو سمندر یونس علیہ السلام غرق نکڑے شو بیاد مہی خیٹی تلاڑو میں دی دا غختل چیزے حضم کماب اللہ جل جلالہ حکم داو چی حضرت یونس علیہ السلام صحیح سلامت درغلے دے صحیح سلامت دے بار رو باسمام یونس علیہ السلام دا مہی پا خیٹ کی 40 پہ او 40 رضی تیری قریب دا سمندر خیٹاب اور پسید مہی خیٹاب اندھیروں کے بیچ میں مزید اندھیرے لیکن دمرا تیاروں کے دننا دمرا ابو کے دننا حضرت یوسف علیہ السلام وقت یونس علیہ السلام یو وقت تو ہم نقصان وہ نہ رسے زکا سمندر مخلوق دے سمندر بغیر در رب العالمین دے ارادے نہ ڈوبول نشی کرے نہ کئی نہ نہیں کرے اور چاروں بغیر در رب العالمین دو حکم نہ حلال اول
نشی کرے. حضرت ابراہیم علیہ السلام دا اللہ دا یو والی دعوت او چلولو، خلق کی دا یو اللہ طرف تراؤ بلل، شرکیات و بدعات نے منع اکڑا، قوم ٹول پا غصہ شو. حضرت ابراہیم علیہ السلام بادشاہ غخت ورتوی شے ابراہیم ماوری دلی دی چت زما در ربوبیت دا خدای نے انکار کئی. آغا ورتوی شے آو تخو خدای نہیں. آغا ورتوی کچری دی خبرونا من نشوی نزبت تعالی سخت سزا در کم، قتل بدے کم. بہرحال حضرت ابراہیم علیہ السلام تسلیم نشو، زکچی تسلیمی کی سوک چالا. مسلم تا مسلم زکوائی چھے مسلم دا اللہ پمخ کی تسلیم شوی، چھے دا اللہ حکم دا پیغمبر حکم راشی نو بس دے تسلیم شو دری گی. کہ تمام دنیا پلار کے رکاوٹی دے نہ تسلیمی گی، خوچ ورطاوائی چھے دا اللہ حکم دے دا پیغمبر طریقہ دا بس فوراً ادری گی. وہی چھے بس دا اللہ و دا رسول پا مخ کے زما زور نہ چلی گی. حضرت ابراہیم علیہ السلام باندی حکم کو چھ دیر لرگیرا جمع کئی اور بل کئی آلہ اور ڈیوٹی سے شیدہ سوزول اور سے شیدہ مخلوق دے گن. ابراہیم علیہ السلام تی دیر زیاد اور بل کو سو کوئی چکلا اور بلشن دمرا لوئی لمبے وی چھ دے ابراہیم علیہ السلام دو ور اچولو سے طریقہ نوا نزدی سکن شورت لے او بیا لو یا زانگوئی جوڑا کرا. ابراہیم علیہ السلام پکی کینو او چکلا اوگد تالے والا ورکنو بیا ور پسی مزی کٹ کرل آگا دو اور مینستا پریوا کر. سو کوئی شنا دو اور مینس کے ورطا چت مینار جوڑ کرے ہو، اغ مینار کے دد اللہ سنب خیت تردلی اور رسے پکیا چاولی وی رسے لرے زیتا بوتلے وی چکل اور خد گرم سی اور خیل لمبی شروع کی نو بیا بادا پڑے را کشکو دے با مینار نرو گردیو دے لمبو میستا و پریز کنی نزدیسو کورتلے نشو دم را اورو. اسرائیلی روایاتوں کی داغی دیر اوگی تفصیل راغلے چھ سمرا اوگد وہ سمرا پلن وہ سمرا اچت وہ. خو بہرحال حضرت ابراہیم علیہ السلام مینار کے ناستے لاسو نپخی دوار تڑلی دی اور بادشاہ وقت دا خیال دے چھ وہ سیو 100 منٹ بعد بدے چگوائی چھ اے بابا راو رسے گا یا بدے آواز کئی چھے اے بادشاہ را مدد چا ماستا خدای و ربوبیت امان لو. لیکن ابراہیم علیہ السلام مسلم و موحد و آغا در کٹر موحد و آغا کلاچ مینار کی ناستے در رب العالمین طرفنا فرشتے راغلی ورطوئی چھے ابراہیم آمنگ رب العالمین رالی گلیو. اللہ جل جلالہ سلام پس دا سلام فرمائی چی تاسل دیوائی ابراہیم علیہ السلام کمزے تارسی دل غواڑی دخپل زان خلاص والغا غواڑی منگ بدے فوراً خلاص کو اڈر کوا کمزے تدیو رسو. ابراہیم علیہ السلام ورتوئی چی لا الہ الا اللہ اللہ نہ دکی دو مخلوق نہ دنکی دو یقین گورا فرشتو تاسو مخلوق ہے تاسو تز سوال تاسو ہیچ نشے کولے ہر سکولو والا سوک دے گورا اللہ نہ دکی دو مخلوق نہ دنکی دو یقین باندی زک کوشش کی. ابراہیم علیہ السلام ورتوئی چی خبردار زچ دکم رب العالمین پو دعوت و تبلیغ و داغ پو تور باندی توریم آغا اللہ ما دا تمام کائنات ناخوینی اغتا پتلا چیز دا آغا دا پارا ننور تا چولے شمام اغتا پتلا چیز سمرا مظالم و تکالیف ما تر رسید رب العالمین وحدانیت دا وجنام
نو کچر اللہ جل جلالہ ما اغاڑی نو ما اللہ خلاص ولی شیز انسان و مخلوق اور فرشتو تسوالنا نکو. ابراہیم علیہ السلام در رب العالمین اسر تپاتش و اے وہ راکونی بردم و سلامن علی ابراہیم، اے وہ را خبردار حضرت ابراہیم علیہ السلام باندی نرم شا معتدل شا، صرف دائمونے چی بردم یخشا کہ ایشی دمرا زیاد یخشوے وے چی دی یخد وجنا حضرت ابراہیم علیہ السلام تا تکلیف رسید لے وے. اللہ فرمائی بردن و سلاما معتدل شا علی ابراہیم، خسر ابراہیم علیہ السلام بان دانا چٹوری دنیا کی یخشی چدا دے انسانانو کٹوے اور نغن پخی عرضے کہ میں یخے گا وہ ابراہیم علیہ السلام باندی یخ اور معتدل شا. تمام کائنات تا معلوم دا کہ ابراہیم علیہ السلام حق اور اس وزولو کا بچو زکا چی اور تشہرے مخلوق دے اور تشہرے اور دا اللہ دے ارادے نہ بغیر سوزول کولے نشیب چارو بغیر دا رب العالمین دو حکم نہ پر کولے نشیب. سمندر بغیر دا اللہ دو حکم نہ غر کولے نشیب. میدا بغیر دا اللہ دو حکم نہ ہضم کولے نشیب. دا واقعات پدی باندے دلالت کی زکدا محنت کی گی چا اللہ ند کی دو مخلوق ند کی دو یقین پیدا کی. جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم چی تشریفی اور نبوت پیغمبری اور انبیاء ختم شول نور نرازی خود امت ڈیوٹی دا نبوت ڈیوٹی فرائض منصبی دعوت و تبلیغ دا قوم تپاتش. اللہ جل جلالہ فرمائی چی کنتم خیر امت اخرجت للناس، اے امتا تاسو بہترین امت یہ لیکن خلق دا پارا استلے شوئی ڈیوٹی مدادا تامرون بالمعروف وتنہون عن المنکر، خو ترا بلل کوے بدن من کول کوے اگر چتا سو قتل کرے شئی. دیر انبیاء قتل کری شوی، اورنو تا چولی شوی دی، سمندرونو تا گزار کری شوی دی، کلو وطنو نشڑلی شوی دی. حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم پا خدمت کی حاضر شو. اگد داستان دے چی ابو ذر غفاری پس طریقہ راغلے ہو اور سرنگ رسول خدا صلی اللہ علیہ وسلم سر ملاو شو. دیر پا مشکلہ دے یرے دے خوف وقت ہو. حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ کہ دے یرے تپوس کولے نشو، دے یرے ورطلار خودلے نشوا واغتنا تپوس کولے نشو. دوا دریش پی تقریباً اکڑے بالآخر رسول خدا صلی اللہ علیہ وسلم سر ملاقات وش. کلاچی مسلمان شو نو پیغمبر علیہ السلام ورطا حکم فرمائے لو مشورے والا ورکڑا کہ اے ابو ذرا موجودہ وقت کی مسلمانان دیر کمزوری دی، اسلام دیر کمزور ہے، بدأ الاسلام غریبا، افراد نشتا کمزوری دا، لہذا دا عبادات و اعمال زان سرا پٹ کواخ پل وطن تلارشا. حال چاہتا مو آیا کلچ وقت راشی اسلام تا اللہ غلبہ ورکی بیابا تراشی مدینی منورے تا پس دہاگے نو بیا مزید نور خبری کو.
حضرت ابو ذر رضی اللہ تعالی عنہ باروت اسلام جذبہ پکے واد جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دخل مبارک نے کلمہ ویلے وا دا پیغمبر خلق برکاتی زکا چی پیغمبر عالم ہوئی عامل ہوئی پیغمبر چی کم سوئی اگا کئی قرآن وَيَتَأْمُرُونَ النَّاسَ بِالْبِرِّ وَتَنْسَوْنَ أَنفُسَكُمْ وَأَنْتُمْ تَتْلُونَ الْكِتَابَ أَفَلَا تَعْقِلُونَ اللہ فرمائی چاہیا تاسو خلق العمر کرے پداسی شی باندے چخپلا پہ عمل نکوئی اور تاسو قرآن دا اللہ کتاب لولی اللہ فرمائی فلا تعقلون آیا نہ پوئے گئی وہ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم یعنی تمام انبیاء کرام عالم بھی ہوتے ہیں اور عامل بھی ہوتے ہیں عمل کولو والا ہم یود علم والا ہم نداغوی پخلک کم سڑے چی عامل ہم یا عالم ہم عامل ناغد تعویزون والا عامل مراد نوے چی پنجاب کی لولی بڑھنے لگئی چی عامل تعویزات عامل نجوم لاسی پی جھوڑ کڑی اگا عامل نا اخو دا خیٹ عامل وی خیٹ دا پارا عمل کئی پیغمبر والا عمل چی اگا دا اللہ پا احکام باندے عمل نبی کریم صلی اللہ علیہ وسلم زبان مبارک کی دمرت تاثیر دے چیو کسراغ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم تام ورتوئی چی یا رسول اللہ زرمی دیر تنگ چھے دے تمامی دنیا نام بس ما دا ارادہ کڑی دا چیز مسلمانے گا مماتا کلمہ آیا پیغمبر پاک صلی اللہ علیہ وسلم آغتا کلمہ ویلا بیاد آغا ماسپخین مانزو وقت چھو مونزے ہم جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم پسے وکو منزنا رستو پیغمبر علیہ السلام تراغے ورطویس یا رسول اللہ زد گناہن وعدیم زخو دیر عادی مجرمیم کی دلیشی مانا بیا گناہوشی مانا بیا یا رسول اللہ کا مانا گناہ بیاوشی دوبارہ نزب سکومام پیغمبر علیہ السلام ورطا فرمائی چھے ملگریا دارتا وایا چی کلمہ دے پا اخلاص ویلے داو کا نام اگورتی چی کلمہ میں پہ اخلاص ویلے دا وی ما پسی دی منز کرے وے وی آو کڑے میں وی پہ اخلاص تی کرے وی آو وی بزابت دنا نبا کی گی گنا زکا چے چا کلمہ پہ اخلاص ویلے دا پہ اخلاص دی جنابی نبی کریم صلی اللہ علیہ وسلم الفاظ ویلی دی نو اللہ جل جلالہ بے دی منکراتنا من کئی زکا ان الصلاة تنہا عن الفحشاء والمنکر منز دبدو چارونا انسان من کئی دانسی کی دے چھے سڑے منز گزارا ہوئی اور بدکارا ہوئی علا بکی کی چھے دو منز پشان نہیں کدے او سڑی منز دو مانزا پشان شو نو امید دے چاگا سڑے وہ بیا منز گزاری بدکار بنی بہرحال نبی کریم صلی اللہ علیہ وسلم ورطو فرمائل چزا گناہ بدرن نکی گی بہرحال اللہ غطلوی مقام نصیب خپل ڈیوٹی ورطا مقرر اکڑا ورطا ویشتا اسلام نوران دے سکار کولوی ڈاکے میں اچھا ولی وی اس دا اسلام دا پارا ڈاکے واچوا غہران شو چھ اسلام کے سنگ ڈاکی اگر تی یا رسول اللہ اسلام دا پارا سنگ ڈاکے واچوم وی زدر توایم چھ دا اسلام دا پارا ڈاکوشا اقا ڈیوٹی کواشی کمال مخ کے کولا وہ سم ڈاکویا خیر دے خود اسلام دا پارا وی سنگا وی زمنگا موحدین ملگری مکے کفار و مشرکین تڑلی دی کمروں کے یو یہ بند کرے دا دعوت و دا تبلیغ پوجا رانیولی دی رسائیو کی تڑلی دی کمروں کی اچولی دی چتاسو دا اللہ دا یوالی دعوت و تبلیغ مکوئی نتا گرزا اگا کورنا سیدہ کواچی دا چاچا پا کور کی یو موحد تڑلے شوے دے اور چکل در تا پتا ہو لگی چی دے کور پا دے کمرہ کے موحد تڑلے دے
نو دشپے پٹ ور آوڑا ڈاکا پہ اچھا واغا سڑے تیرا تختوا دا ڈاکی دی اگا دشپے ہوا تو گلیو کو سو کی گرزی وی کمرے نا آواز راگے چی اللہ احد یو فریاد کی گی چی اللہ یہ کیو دے اللہ یہ کیو دے سراغے وہ لگولو چی دلتا دا رب العالمین دا وحدانیت ذکر کی گی دلتا موحد تڑلے دے ورغی تیرا کراش پشوا غزیلا ورغی دیوال باندے نقب لگئی چی ورواوڑا مام ایواد جہالت دا زمانی معشوقا زنانوا چی دی سرے مخی دی اسلام نوڑان دی مینوام دے ہم پہ عاشق و جنے ہم پہ عاشق عوام آگی جنے ور باندے نظر او لگی دو چی دا خواہ کا زمان عاشق دے او دا خودے رو رزنا زمان نظر تراغلے ندے او نن مالا اللہ دا سی ذکر آکو چنیما شپداو تورا تیر داو گلے داو حصوک نشتا طول ود دینو زبور سر ملاقاتو کمام اگا جنے ور پس بار روتا جنے دیا لگتا نزدیکی گی او دا لگتی واپس رے وس روان دے پشا بار بار جنے ور پس مخل ورزی دیتے بار بار پشا باندے روان دے جنے ورطوئی چی ودا اللہ بندہ طفل نیو کا نئی آغا ورطوئی چی ٹک دا بالکل آغا سڑے ام چی کم توائی جنے ورطوئی چی وظالمہ پرونا پورے خود تپ ما باندے عاشق وی او تاب زمالی دلو پسی دیر زیاد کوشش کولو او ننظر آگلی امستا قدمنا خولو موتا پس روانے ما تمانا ولی بھی روخی کے وجہ صدام آغا ورطوئی چھے ملگری یاد ساتا ما داسی کلمہ ویلدہ دا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ما داسی چا سر یاری کرے دا زدہ غزات عاشق شوم چی دا تمام کائنات دا غبینینا قربان شام زیو حقیقی محبت و حقیقی عشق ترس دل امام دا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کلمی ویلو نباد دا امکان نشتا چی زبیا دا غن فرمانیو کمام دا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم اگا سے پایان معمولی گندے یو منزی کرے دے یو 100 گھنٹے ورسر ناستے یو 100 گھنٹوں کی دمرا زیاد متاثر دے چد کلونو ماشو کا مجازی عشق پہ خود بہرحال حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ دے جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم نا رخصت واغست بار راغے اللہ وحدانیت ازدکو دا اللہ یوال ازدکو دا اللہ جل جلالہ پوڑان دے آغا تسلیم شو تسلیم بار روت کلی تے رخصت کرے دے جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم داور طویلی چلار شکلی تا اسلام کمزورے رے منگا کمزوریو حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ بار راگے مکہ مکرمی کے بیت اللہ کی مینز کی ادر دو اعلان کئی چیا ایوہ الناس اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اے خلق طول وارے چی نشتا لائق دا عبادت نشتا دا نظر نیاز لائق نشتا دا اولادن ورکولو والا نشتا حاجت روا نشتا مشکل کشا الا اللہ مگر یکیو اللہ دے او بیاوئی چھے خلق داہم وارے چھے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اللہ بندہ و رسول دے کفار و راونیو چھے دائی سناشنا خبر اوکڑا دا خواہا کلمہ دا خواہا خبر دا چھے دے باندے پابندی دا پابندی دا بسوک نے بیان نہیں بالفاظ دیگر دا اختلافی مسئلہ دا تا ولی دیزے کہ دا مسئلہ چھیڑ کرا اختلافی مسئلہ بنا چھیڑ کئی خلق راون و حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ
دمرزیات وحلو چاغد وحلو دو وجن بے ہوش شو بے ہوش. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم یوزل منز باندے ولار دے خلق لا دعوت و تبلیغ ناستڑے شیرے کلائیوی مجمیل ورزی خلق تویسی ایوہ الناس اعبدوا اللہ. دیرو ٹلگے لے دعوت و تبلیغ ورکڑے دیر ستڑے شیدے رب العالمین تولار دے زکچ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دا اعلان فرمائے لے اوچ قرۃ عینی الصلاۃ. زما دسترگو یخوالے زما دزڑو یخوالے مانز کے پروتے. نبی کریم صلی اللہ علیہ وسلم دا اللہ حضور کی ولار دے عبادت کئیو کافر راغے دیر تیشنے والے دے چی ولی دے زمنگا گلیو کسو کی تبلیغ کئی دے زمنگ نارینا ہم نماف کئی زمنگ زنانا ہم نماف کئی زمنگ معشمان ہم نپریدی کمزے کی چدوادری سلور کسان ناسی دے ورزی خلق لداوئی چی اللہ دے کولو والا دے اللہ نہ دے دو مخلوق نہ دے دو یقین پیدا کئی دائی سے ناشنا عبادت لگولے دے دا تبلیغی دے دا نپریدو زکا چی دا بدغ دعوت و تبلیغ سرا منگلا ٹولا علاقہ خراب کی. نبی کریم صلی اللہ علیہ وسلم مونج باندے ولار دے یو ظالم راغے دشا طرفنا. نبی کریم صلی اللہ علیہ وسلم مرے مبارک کی اخپل صادر واچولو او بیدا سے تاوراتاو کو دمرا زیادی ورکین کو چی جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم سا مبارک ادری دا استرگی بار راوتی او بے ہوش پریواتی. ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمائی وہی چی زما زڑ باندی وور ولگے دو او ما ورمنڈکڑا جنابی نبی کریم صلی اللہ علیہ وسلم دخلاص اولو کوشش میں اوکم او دائے ہوئی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ چہ اے ظالمانو اتقتلون رجلا ان یقول ربی اللہ. اے ظالمانو تاسو حق سڑے وجنے چاگا دعوت و تبلیغ کی صرف دعوی چیز ما رب اللہ دے. دا خس گناہ خبر ہے نا دا خوی وا اتفاقی مسئلہ دا اختلافی نظام. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی کہ مالا دعوت و تبلیغ کی دمر تکالیف راکڑی شوی زو دمر زیات والے شوی ٹکولے شوی امام چی دمر تکالیف و مسائب آڈو اچا تکائنات کی ملاو ندی. تمام انبیاء و نازیات تکالیف جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم تملاو دی. اور بیا کلاچی جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم وفات شو ناغ فرائض منصبی دعوت و تبلیغ کار امت تا حوالہ شو. صحابہ کرام و ہر یو چوک و ہر یو جماعت و ہر دا اللہ کور و ہر میدان تا دا اللہ کلیم رسول راب دا عظمی کڑے وہ چار زیتا دا رب العالمین توحید رسو دا اللہ یو والے باہر زیتا رسو ہر کور ہر دروازے تا نا اللہ جل جلالہ انبیاء والا ڈیوٹی اگو امت دے امت محمدی صلی اللہ علیہ وسلم تا حوالہ کڑے دا. نو قرآن کریم کی دی آیاتن کیا اللہ جل جلالہ دو مسلمانانو ڈیوٹے ذکر کئی درے. اللہ فرمائی چی تاسو ڈیوٹی دادا چی تاسو با خلق دا اللہ لارے ترا غواڑی خیر طرف تا بیرا غواڑی. اول ڈیوٹی دادا دعوت الالخیر اور دویم ڈیوٹی امر بالمعروف اور دریم ڈیوٹی نہی عن المنکر. خیر طرف تا ہر یو نیک ہر یو خیر طرف تا دا خلق را بلل او ہر معروف طرف تا دا خلق را وقتا ہر جائز کار چی دا اللہ و دا رسول حکم چی اگے طرف تا دا خلق را بلل اور دریم دا ہر بد کار نہ دا خلق من کول.
اللہ فرمائی وَلْتَكُن مِّنكُمْ أُمَّةٌ يَدْعُونَ إِلَى الْخَيْرِ، چاہیے تمہارے اندر ایک جماعت